بالله من الشيطان الرجيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله يغفر لكم ذنوبكم والله غفور رحيم. اور جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا. روزہ اچھا، حج اچھا، نماز اچھی، زکوٰۃ اچھی، میں باوجود اس کے مسلمان ہو نہیں سکتا. نہ کٹ مروں جب تک خواجہ یثرب کی ضد پر، نہ کٹ مروں جب تک خواجہ یثرب کی ضد پر، خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دے واسطے، درود و سلام آقائے دو جہاں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تھے. حضرات گرامی، آج دا خطبہ جمعۃ المبارک میں آپ حضرات دے سامنے ایک ایسے موضوع تے پڑھانا چاہنا جس دا تعلق رسول پاک صلی اللہ علیہ وسلم دی وفا نالے. آپ صلی اللہ علیہ وسلم دی وفا جس بندے نو مل گئی وہ دو جہانہ تے کامیاب ہو گیا. اللہ رب العزت نے اس آیت کریمہ دے اندر ارشاد فرمایا ہے، کل کہہ دیجئے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اگر تم اللہ سے محبت کرنا چاہتے ہو، اگر تم میرے سمیت سب اللہ سے محبت کرنا چاہتے ہو، تو اللہ فرماتا ہے میرے محبوب کہہ دیجئے فتبعونی، پھر تم میری پیروی کرو، میرے پیچھے پیچھے چلو، میرے حکم کو فرما برداری کرو، میری اطاعت کرو. یحببکم اللہ، اللہ کہتا ہے تم زمین پر میرے محبوب کی اتباع کرو گے، میں عرش بریم پر تم سے محبت کروں گا. محبت کے صلے میں کیا ملے گا؟ یغفر لکم ذنوبکم، میں تمہارے گناہوں کو معاف کر دوں گا، میں تمہارے گناہوں کو معاف کر دوں گا. واللہ غفور الرحیم، معاف کرنے والی ایک ہی ہستی ہے اور اس کا نام ہے رب کریم. واللہ غفور الرحیم، اللہ ہی معاف کرنے والا ہے. جب تم دنیا میں رہ کر میرے محبوب کی تابع داری کرو گے تو میں تمہارے گناہوں کو معاف کر دوں گا. جتنے انبیاء آئے ہیں سب ہدایت کے لیے، اپنی اپنی امت کے لیے راہبر بن کے آئے ہیں. اللہ نے ہر پیغمبر کو کہا کہ آپ جائیں اور اپنی امت کی اصلاح کریں، امت کو اللہ کی توحید کی طرف بلائیں. ہر پیغمبر آیا اس نے کہا اللہ کی مانو میری مانو. ہر پیغمبر آیا اس نے کہا اللہ کی مانو میری مانو. جیسے دیکھو
حضرت آدم نے کہا اللہ کی مانو اور اس کے بعد میری مانو. حضرت نوح علیہ السلام آئے, انہوں نے کہا اللہ کی مانو اور میری مانو, کیونکہ میں اللہ کے فرمان کی تشریح کروں گا جو مجھے حکم دیا گیا, کیونکہ اللہ کے حکم کے بغیر تو نہیں چلتے, بغیر بات تو نہیں کرتے. ہر نبی آتا رہا, اس نے کہا میری مانو. حضرت ابراہیم خلیل اللہ آئے, انہوں نے کہا اللہ کی مانو اور میری مانو. پھر حضرت ذبیح اللہ آئے, انہوں نے اس نبوت کی تشریح کی, فرمایا اللہ کی مانو میری مانو. سارے نبی یہ دعوت دیتے رہے, اور جب آخری پیغمبر کی بات آئی اللہ نے اتنا کامل کر دیا, اتنا کامل کر دیا, فرمایا الیوم اکملت لکم دینکم. کوئی ایسا دین نہیں جو مکمل ہو, جو محمد کریم کو دین ملا وہ مکمل ہے. اب اس میں کوئی کمی, دین میں کوئی کمی کسی حوالے سے. فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. یہ نعمت بھی مکمل ہے. نعمت کون سی؟ محمد صلی اللہ علیہ وسلم. یہ نعمت مکمل ہے, اس کے بعد نبوت نہیں چلنی. جب ایک کام مکمل ہو جائے تو پھر اس کے بعد اس کی ضرورت ہے. اللہ نے فرمایا یہ میرا نبی خاتم النبیین ہے. قرآن کریم میں فرمایا نا وَمَا كَانَ مُحَمَّدٌ أَبَا أَحَدٍ مِّن رِّجَالِكُمْ وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا. اس کے بعد اور کوئی نبی نہیں ہے. یہ نبی بھی مکمل, نبوت بھی مکمل تھے, دین بھی. ہوں تساں کی کرنا ہے؟ اللہ فرماتا سارے پیغمبراں نو فرمایا ہے لوگاں نو پیغام دے دیو تساں اللہ دی مننی ہے تے رسولاں دی مننی ہے. ایتھے رب نے اینا کرم کر دیتا. اللہ فرماندے نے تسی کہہ دیو میرے پیغمبر, آپ فرما دیو وَمَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ اَطَاعَ اللَّهُ. بہت کامل پڑھے لکھے بزرگ میرے بیٹے نے اللہ نے فرما دیتا. اور دنیا جہان دیو لوگو میرے رسول دی من لو اور میرے پیغمبر دی من لو. اللہ جی پھر کی ہوئے گا؟ فرمایا وَمَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ اَطَاعَ اللَّهُ. جے تساں میرے رسول دی من لے سمجھو تساں رب دی بھی من لئی. تھوڑی جی ونڈ سمجھی جے نا کہ آپ دا فرمان اتنا کامل ہے, آپ دی بات اتنی مضبوط ہے, آپ دی بات دی اتنی ویلیو ہے, آپ دی بات دی اتنی سند ہے. اللہ دے محبوب پیغمبر ارشاد فرما رہے نے, دین دی دعوت دے رہے نے. ایک صحابی نے ہر بات میرے پیغمبر دی لکھ دے جا رہے نے, ہر بات پیغمبر دی لکھ دے جا رہے نے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کسے نے مشورہ دیتا, اے عبداللہ تو ہر گل لکھنا ہے, ہر گل لکھنا ہے. کسے لے پیغمبر پریشان ہوندے نے, کسے لے پیغمبر خوشی اندر ہوندے نے, کسے لے غمی دے اندر ہوندے نے. ایک گل یاد رکھ, او گل لکھیا کر جڑی سونا کہہ دے. اللہ دے پیغمبر فرما دین او گل لکھیا کر. حضرت عبداللہ نے قلم لکھ دیتی ہے ناؤ, ایک قلم رکھ کے بیٹھ گئے نے. اللہ دے پیغمبر نے جس نے ویکھیا عبداللہ نے لکھنا چھڑ دیتا ہے, فرمایا عبداللہ لکھنا چھڑ دیتا ہی, میریاں باتاں لکھنا چاہے ہون کیوں نہیں لکھدا؟ کہنے لگے اللہ دے پیغمبر جی کسے بندے نے مشورہ دیتا جی ہر گل نہ لکھیا کر, او گل لکھیا کر اور جیڑی گل پیغمبر خدا فرما دین. اے عبداللہ لکھ لے. اللہ دے پیغمبر نے کی فرمایا, او میرے بزرگوں دور دراز تو آ کے جمعہ پڑھنے والے ہو میری عرض سن لو نا. اللہ دے پاک پیغمبر نے فرمایا اور خوش ہو جاؤ کہ تواڈے پیغمبر دی شان کیا ہے. آپ نے فرمایا عبداللہ لکھیا کر, عبداللہ لکھیا کر. آپ نے اپنی شہادت دی انگلی جڑی ہے اپنے منہ ول کر کے گیا, فرمایا عبداللہ لکھیا کر, اس منہ چو حق دے سوا کدی کچھ نکلے ہی نہیں.
وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحیٰ. ہر کوئی اپنی مرضی نال بولدا ہے، میرا پیغمبر رب دی مرضی نال بولدا ہے، میرا پیغمبر رب دی مرضی نال بولدا ہے. پھر اسی واسطے میں کہنا چاہنا ذرا تہاڈا منہ میٹھا ہو جائے. کائنات دا بن کے امام آیا، اور کائنات دا بن کے امام آیا. او ٹوٹ زور گئے شاہ زوراں دے، ودے حوصلے کل کمزوراں دے. او دکھیاں نو گل لان آیا، کائنات دا بن کے امام آیا. او دے لباں اُتے رب بول دسی، رب بلاوے تے سونا بول دسی. او رحمت جڑیاں رول دسی، او کرما والا کریم آیا، او میٹھی بولی تے خلق عظیم آیا. او سونا پیغمبر وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحیٰ. اے عبداللہ تو لکھیا کر گلاں، اے عام گلاں نہیں. آپ نے ارشاد فرمایا اوتیت القرآن ومثلہ معہ. او میرے طالب علم، میرے بچے ویرو، میری گل نوٹ کر لیا جے. آپ نے فرمایا اوتیت القرآن ومثلہ معہ، منو قرآن دتا گیا ہے، او دی مثل حدیث دیتی گئی ہے. قرآن عرشاں تو آندا ہے، حدیث محمد دے سینے چو نکل دی. دوواں دا وزن بڑا ہے. اللہ فرماندے نہیں اے میں جڑی آیت پڑھی ہے ولی بن جائے گا جڑا اس آیت تے عمل کرے گا. گل تھوڑی مشکل ہے نا، تے مشکلاں تو بعد ہی آسانیاں نے. اعراب آندا پیا نا، ہر آن والے نو مشکل ہے، جدو بن جائے گا آسانی ہو جائے گی. ہر مشکل تو بعد آسانی ہے. اور جڑا بندہ اس بات نو، اس آیت نو سمجھ لیندا ہے، ایدے تے عمل کردا ہے، اللہ دی رحمت دے نال او بندہ ولی بن جاندا ہے نا. آؤ میں ذرا دے شان نزول اندر ایک اور آیت تانوں سناواں. ایک اللہ دا بندہ ہے نا، اللہ دا پیارا ہے نا، اللہ دے سونے نبی دا کلمہ پڑھن والا ہے. اچانک دے ذہن چ خیال آیا، اپنے بچیاں چ بیٹھا ہویا ہے، ایدا کنبہ بڑا وڈا ہے، آل اولاد بڑی ہے. اچانک خیال آیا یار موت تے ہر ایک نو آنی ہے نا، میں بھی دنیا تو چلا جاواں گا، اللہ دے پیغمبر بھی دنیا تو چلے جان گے، موت تے ہر ایک نو آئے گی. اللہ دے پیغمبر دا مقام بہت بلند ہے، اے سارے نبیاں دا سردار ہے. ہو سکتا ہے منو اج موت آ جائے، میں دوبارہ دیدار نہ کر سکاں، اللہ دے پیغمبر نو نہ ویکھ سکاں. اور جڑا مر گیا او دے واسطے قیامت بھی آ گئی، او دے واسطے دنیا ختم ہو گئی، اور دنیا داراں دی دنیا ختم ہو گئی. اگے عملاں دی جزا ملنی ہے. کہنا میں ڈر گیا، میں آ کے نبی پاک دے سامنے بہ گیا، اللہ دے پیغمبر دی زیارت کرنی شروع کر دے دے اور روئی جا رہا ہے. حضور پوچھتے نے اے سبحان کیوں رونا پیے؟ فرمایا اللہ دے پیغمبر جی اج مینوں اپنی تے تہاڈی موت یاد آ گئی. میں کیا جے رب نے سانو بخش بھی دیتا تے اور ساڈا ادنا مقام ہوئے گا، ہو سکتا ہے دوبارہ زیارت نہ ہوئے. آج میں کروں صلاح کر کے آیا تھا، آج میں سامنے بہ کے وضحا دے چہرے والے نبی نو ویکھی جاواں گا. ہو سکتا ہے میری جان نکل جائے، میری جان روح پرواد کر جائے، آخری عمل میرا اے ہوئے اور زیارتی مصطفیٰ کر لواں. حضرت سبحان کے دن انی گل کیتی ہے، اللہ دے پیغمبر خاموش ہو گئے. انتظار جبریل دا ہے جیڑی میں آیت پہلے پڑھی ہے، جبریل نو اڈیک دے نے. اللہ نے فرمایا جا جبریل المرء من احبا
ਜਿਹਦੇ ਨਾਲ ਕੋਈ ਪਿਆਰ ਕਰਦਾ ਏ ਉਹ ਕਿਆਮਤ ਨੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਹੀ ਉੱਠੇਗਾ। ਮੈਂ ਦਿਲਾਂ ਨੂੰ ਜਾਣਨਾ ਉਹ ਜਿਹੜਾ ਸਾਹਮਣੇ ਬੰਦਾ ਬੈਠਾ ਏ ਉਹ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਕਰਦਾ ਈ ਹੈ, ਮਾੜਾ ਗਰੀਬ ਹੈ, ਕਸੀरुल अयाल है, बच्चे ਉਹਦੇ बड़े ने, मजदूरियां करदा है। आओ बंदा जड़ा है और जा के अज उन्हें अपने दुखड़ा सुनाया है, अपने पैगंबर नूं दुखड़ा सुना रहा है, अखां ओदियां बरसदियां पईयां ने और जा के उन्होंने पैगाम दे और जिबरील आके अदब दे नाल अल्लाह दे पैगंबर दे कुरान दी आयत पढ़दे ने वा मैं युतिल्लाह व रसूल व उलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना व सिद्दीकीना व शुहदाई व सालिहीना व हसन उलाइका रफीका। फरमाया कुरान दी आयत बड़ी की तर्जमा मनदा है और जेड़ा बंदा अल्लाह ते उहदे रसूल दी इताअत करदा है, या अल्लाह जिन्ने तेरे बंदे आए, अल्लाह जितनियां तेरियां बंदियां आईयां और सारियां नूं अल्लाह रसूल दा हुक्म मनन वाला बना। तुहाडे वास्ते मैं माशाअल्लाह दुआ कर रहा, तुहाडी दुआ नाल अल्लाह साडा भी बेड़ा पार कर देगा। अल्लाह सब ने इताअत करने की तौफीक अता फरमाए। फरमाया जेड़ा बंदा कुरान उतरे आओ तर्जमा की है, जेड़ा ये मज़ारे दा सीगा है, मौके ते भी फायदा ते क़यामत तक आने वाले तुहानू भी रब ने विच शामिल कर लिया है। अल्लाह फरमांदा जेड़ा अल्लाह ते उहदे रसूल दी इताअत करदा है उस बंदे दा जेड़ा एंड ओ किन्ना नाल होएगा, अन अमल्लाहु अलैहिम मिनन नबीन, उन्हां दा एंड जेड़ा है, उन्हां दा साथ जेड़ा है, उन्हां दा गवांड जेड़ा है ओ नबियां नाल होएगा। जेड़े नबी दे दौर च होणगे उन्हां दा साथ नबियां नाल होएगा, जेड़ा सिद्दीकां दे दौर दे अंदर होएगा उन्हां दा साथ सिद्दीकां नाल होएगा, जिदे नाल उल्फत होएगी ओदा ही साथी होएगा। फरमाया सुभान घबराना, अल्लाह तेनू क़यामत वाले दिन नबी पाक दा जन्नत च गवांढी बना देगा। कितनी बड़ी उम्मत है मेरे सोने नबी दी। हदीस पाक दे अंदर आया है क़यामत नूं 120 सफ़ा होणगियां सब इंसानां दी। कितनी तादाद होएगी? इस वक्त दुनिया ते 6-7 अरब बंदा है, 6-7 अरब बंदा है। जो क़यामत नूं सारे जमा कर लीए तो किन्ने होणगे, कितनी तादाद होएगी? फरमाया टोटल तादाद 120 होएगी, 120 सफ़ा होणगियां। और सब च किन्ने बंदे ने? रहमान जाने जा उहदा कंब जाने। सब दे विच किन्ने बंदे ने? फरमाया उन्हां च सब तो अगे जिहड़ियां 80 सफ़ा होणगियां ओ मुहम्मद दी उम्मत होएगी सल्लल्लाहु अलैहि वसल्लम। 120 तो 80 सफ़ा सरकार दियां होणगियां। फरमाया सारे किस तरह वेखणगे? जेड़े नबी दे उम्मती ने प्यार भी तो करते ने ना, मुहब्बत भी करते ने। फरमाया अल्लाह अपने महबूब वास्ते जन्नत विच ऐसा एक महल बनाया है जेड़ा हीरे दा है, हीरे दा महल है, दीवारां हीरे दियां। अल्लाह के केड़ा मुश्किल है, कुन फयकून कुन कहंदा ते हो जांदा। ऐसा सोना महल बनाया है, ओदे विच मेरा नबी आराम फरमा होएगा। और जिस वक्त सज्जे पासे वेखेगा सारी उम्मत मुहम्मद की जियारत करेगी। सज्जे पासे खब्बे पासे सामने और आमने, फरमाया हर पासियों जियारत होएगी। और कुछ खास होणगे जिन्हां दा गवांड नबी पाक नाल होएगा। वो कौन होणगे? जो अल्लाह और उसके रसूल की इताअत करते हैं और अल्लाह के रसूल नाल मुहब्बत करते हैं। असी भी चाहिए कि मुहब्बत रसूल करिए, फिर मुहब्बत किस तरह होएगी? आओ जरा मैं हदीस नाल तुहानू समझावां। अल्लाह के रसूल नाल हर बंदा चाहता है। हुण तो माशाअल्लाह वैसे ही दीन वंड छड़िया है, कोई किसे दा नौकर है, कोई किसे दा नौकर है, कोई किसे दा नौकर है। मैं देखिया अल्लाह के बारे भी घट को ख्याल करते हैं, रसूल के बारे भी घट ख्याल करते हैं। अगों जेड़े उन्हां दे उम्मती ने उन्हां ते हाँ दीन बना लेने।
اگو جڑے انہاں دے امتی نے نا انہاں تے دین بنا لے رہے. آؤ ذرا رخ موڑیے تے مصطفیٰ وال نہ چلیے, نبی وال نہ چلیے جتھے نبیاں دی بھی گل بننی ہے. اللہ رب العزت نے فرمایا میرے محبوب ذرا قرآن دی وانڈ سمجھا دیو. فرمایا من احب سنتی فقد احبنی, میرے نال پیار او دا ہوئے گا جڑا میری سنت نال پیار کرے گا. جڑا میری سنت نال پیار کرے گا, فرقے دی نام نہیں لیا, جماعت دا نام نہیں لیا, کوئی بندہ بھی اللہ تے دے رسول دی سنت نال پیار کر سکدا ہے. فرمایا من احب سنتی فقد احبنی, جڑا میری سنت نال پیار کرے گا. اور سنت طریقے نو کہندے جے, سنت طریقے نو کہندے جے, اور زندگی گزارن دا طریقہ, مہماناں نال برتاؤ کرن دا طریقہ, ہمسایاں دے حقوق, بچیاں دے حقوق, یتیماں دے حقوق, اور ساری کائنات دے حقوق جڑے نے او بیان کر دیتے نے. فرمایا من احب سنتی, اور جڑا میرے طریقے نال پیار کرے گا او میرے نال پیار کرے گا, کان مایا فی الجنہ, اور جڑا میرے نال پیار کرے گا جنت بھی میرے نال ہی ہوئے گا, جنت بھی میرے. نماز اندر طریقہ ایک آیا, نماز پڑھی, انہیں وضو کیتا, نماز پڑھی. دیکھو ذرا مسجد کیڑی ہے, مسجد نبوی, جدے ایک نماز پڑھی ہے, ایک روایت کے مطابق 50,000 نماز دا ثواب ملتا, اور ایک روایت کے مطابق 1,000 نماز دا ثواب ملتا ہے. مسجد بھی آلہ تے امام ویکھو جی, مگر نبی بھی ہاتھ بن کے کھڑے سن. مسجد اقصی دے اندر امام اتنا آلہ, نماز پڑھیے, جان لگا سلام لئیے, آپ نے فرمایا ارجع فصلی فإنک لم تصلی. او بھائی پہلے نماز پڑھ, تو نماز نہیں پڑھی, پہلے نماز پڑھ تو نماز نہیں پڑھی. نماز پڑھی سی کہ نہیں, انہیں نماز پڑھی سی نا. فرمایا ارجع فصلی فإنک لم تصلی, بھائی نماز پڑھ تو نماز نہیں پڑھی. انہیں پھر وضو کیتا تو پھر نماز پڑھ دیتی, جنج پہلے پڑھی سی پھر انج پڑھ دیتی. جان لگا پھر سلام لئی, میں صدقے جاواں سمجھان والے تو بھی, تو میں صدقے جاواں سمجھن والے تو بھی. اینا حوصلہ ہے جے دین سمجھن دا. پھر جان لگیا سلام لئی, وہ ساڑھے وغیرہ ہوندہ تو ایک باری جو مولوی نے ٹوکیا, مڑ کے مولوی ولوین تا اینا دے نکل جاندہ. پھر کہنے لگا السلام علیکم یا رسول اللہ, میں صدقے جاواں ہوں, میں چلا جے پڑھ لیجے. فرمائے ارجع فصلی فإنک لم تصلی, اور نماز نہیں ہو پڑھی, نماز پڑھ. سبحان اللہ, دوجی واری بھی نماز پڑھی. پھر جان لگا تو پھر سلام لئی. آپ نے فرمایا ارجع فصلی فإنک لم تصلی, حالے بھی تو نماز نہیں پڑھی. کہنے لگا سرکار پھر مجھے ذرا دس دیو نماز پڑھنی کینجے, نماز پڑھنی کینجے. آپ نے فرمایا حتی تطمئن راکعا, حتی تطمئن جالسا, حتی تطمئن راکعا. تیرے رکوع دے اندر سکون نہیں ہے گا, تیرے سجدے دی اندر سکون نہیں ہے گا. سلو کما رأیتمونی اصلی, تو اپنے امام نو نماز پڑھ دیا نہیں ویکھیا. مصطفیٰ دا سجدہ کیسا ہے, اس طرح سجدہ کر جس طرح نبی دا رکوع ہے, اس طرح رکوع کر. جدو تیرا رکوع اور سجدہ مصطفیٰ دی طرح ہویا, تیری نماز ہو جائے گی. اگر تو نماز سنت دے مطابق, نبی پاک دے طریقے دے مطابق نہ پڑھی, تیری نماز نہیں ہونی. اللہ قبول ہو کردہ ہے جڑی سنت والی نماز ہوئے. رکوع تے گئے ہو, اللہ سب نو کھڑے ہو کے نماز پڑھن دی توفیق دے. ہن اسی پڑھ نہیں سکتے, لیکن نماز ہوئی. میرے محبوب نے فرمایا بندہ اللہ دے قریب کدوں ہوندا ہے, بندہ اللہ دے قریب کدوں ہوندا ہے.
صحابہ نے عرض کی تھی اللہ دے رسول تسی جانو یا اللہ جانے تسی اللہ دے پیغمبر ہو تواڈے تے وحی آندی اللہ حکم دین والا ہے فرمایا بندہ جدو سجدے چ ہوندا ہے اللہ دے قریب ہوندا ہے جدو سجدے چ نا تے لکیراں کڈدا نا نک دے نال تے 7 ادا تے سجدہ کردا ہے 7 ادا تے کئی پیر پچھو چک چھڑدے نے پیر ہلاندے رہندے نے اور نہ تیرے پیر دے پب بھی جڑے نے 2 اعضاء نے تیرے گوڈے بھی 2 اعضاء نے تیرے 2 ہاتھ بھی 2 نے 6 ہو گئے ایک تیری پیشانی ہے نک سویت پورا سر لا کے نا تے جس طرح بندہ لکیراں کڈدا نا اللہ فرماندا جدوں تو سر کچھ سر نو جھکا کے جبینے نیاز جھکا کے جدوں کہنا نا سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی میرے بندہ تو سب تو نیواں ہونا ہے رب دے ہاں سب تو اونچا ہونا ہے نماز سکون نال پڑھنی پتہ ہے چلیا نماز سنت نال پڑھنی سکون نال پڑھنی بڑے محبت نال پڑھنی ہے خشوع خضوع نال پڑھنی ہے وہ بھی تو نمازی نے نا فویل للمصلین نماز پڑھنے جنت واسطے اللہ کہتا ہے نمازی جہنم چ جان گے فویل للمصلین الذین هم عن صلاتهم خاشعون ایک خشوع والی نماز نہیں الذین هم عن صلاتهم ساہون اے نماز تو غافل نے اے نماز پڑھتے پے نے پر نماز وچ دل نہیں لگدا نماز وچ ایک اور حدیث سن لے نماز دے متعلق تیرے فائدے دی گل نہیں میری سرکار نے فرمایا اپنی نگاہ سجدے والی جگہ تے رکھو اپنی نگاہ سجدے والی جگہ تے رکھو اپنے آپ نو جھکا دیو آکڑ کے نہیں کھلونا نماز وچ عاجزی کرنی ہے فرمایا سجدے والی جگہ تے نگاہ رکھنی ہے جڑا مسجد دا خادم ہے او دی تے بڑی شان ہے نا او دا تے بڑا مقام ہے نا آپ صلی اللہ علیہ وسلم نے دور وچ ایک بی بی مسجد نبوی دی صفائی کردی سی ایک دن آپ آئے تو پوچھا بی بی نظر نہیں آئی فرمایا سرکار فوت ہو گئی اسی انہوں کفن دفن کروا کے نا تو وہ جنازہ پڑھ چھڑیا تو حضور فرماندے نے مینوں دسیا ہی نہیں میرا انتظار ہی نہیں کیتا حضور فرماندے نہیں چلو مینوں دی قبر دسو تسی انہوں عام بی بی نوکرانی سمجھدے ہو اللہ دی قسم جڑی مسجد دی صفائی کرنے والی او عام عورت نہیں فرمایا جدے تے مسجد دی صفائی کر دیاں کٹا پہ گیا او بندہ جہنم چ نہیں جائے گا ایمان والا ہوئے صحیح اللہ دے پاک پیغمبر نے فرمایا میں او دے متعلق یہ گزارش کرنا چاہ رہا ہوں نماز تو پہلے صفائیاں ہو گئیاں اور خادم بڑی عظمت والا ہے پر جدوں تو نماز پڑھنا پہ آئے تیرا دھیان سجدے والی جگہ دے ہوئے اگر کوئی کاکھ رہ بھی گیا نا اگر کوئی ذرہ رہ بھی گیا تے دوران نماز تو صفائی کرنی سجدے جان لگے صفائی کرنی ہاتھ نہیں مارنا کیوں نہیں مارنا حدیث پاک دی اندر اللہ رب العزت فرما دینے اور جڑی جگہ تو سر رکھنا ہے اللہ اتھے رحمت دا نزول کر رہا ہوندا ہے اور رب دی رحمت انہوں نے ہٹانا اتھے اپنی صفائیاں دا خیال نہیں کرنا اتھے جیسا بھی جگہ تینوں مل گئی ہے اتھے اپنی جبینے نیاز جھکا دینی ہے جدوں تیرا سر سجدے چ جائے گا تے اللہ دی حضور تو دعا کرے گا اللہ قبول کرنے والا ہے اللہ اجر دینے والا ہے میرے دوستا میں اے دسنا چاہنا وا نماز نو بڑے خشوع خضوع نال پڑھنا ہے نماز نو بڑی محبت نال پڑھنا ہے کچھ ایسے بھی بندے ہون گے جنہاں دی نماز دا ذکر رب نے قرآن دے اندر کیتا ہے جدوں پڑھنا تے دل لگا کے پڑھیا کر تے باہر دے دروازے تے آ کے کیا کر یا اللہ میں کسے دنیا دار دے گھر نہیں آ رہا میں کسے سردار
کسے چودھری دے گھر نہیں آ رہا، اللہ میں تیرے در جا رہا وا، اللہم افتح لی ابواب رحمتک، اللہ میں تیرے دروازے چ داخل ہو رہا وا، میرے لیے رحمت دے دروازے کھول دے۔ تے ہن ساریاں اداواں اس طرح دیاں کر رہی نے کہ ادھروں نماز بھی مکمل ہو جائے، ادھروں رحمت بھی مکمل۔ یہ تساں نبی پاک دی اطاعت کرنی ہے، کرو گے نا انشاءاللہ؟ پڑھو گے حدیث تو پھر پتہ چلے گا نا کہ نماز کس طرح پڑھنی ہے، صف چ کس طرح کھڑے ہونا ہے، نماز کس طرح پڑھنی ہے، صف چ کس طرح کھڑے ہونا ہے، تے جناب رکوع کس طرح کرنا ہے، سجدہ کس طرح کرنا ہے۔ آؤ ذرا حضرت حسن و حسین دی بات نہ سنا دے وہاں۔ دیکھیا ایک بزرگ آیا، اس نے وضو کیتا تے وضو جڑا وہ صحیح نہیں سی، تے ہے سن پتر علی دے تے نواسے نبی دے سن تے گودے زہرا دے وچ پلے ہوئے سن، تربیت ہوئی سی بڑے اعلیٰ کر دی۔ انہاں سیدھا ہی نہیں کیا بابا تیرا وضو نہیں صحیح، سیدھا نہیں کیا، کہہ دیں بابا جی دے کول اے ماشاءاللہ محرم جدو آن گے نا تے اللہ نے پھر زندگی دیتی نا تے پھر میں تانوں مولا علی دے پتران دی شان سناواں گا اللہ دی رحمت نا۔ جمعہ جی ٹائم بڑا مختصر ہوندا ہے، بعض لوگ سمجھتے ہیں اہل حدیث تیرے مندے ہی نہیں، اللہ دی رحمت دے نال اہل حدیث انہوں مندے نے جنہوں محمد مندہ ہے صلی اللہ علیہ وسلم۔ ساڈا تے دل ہی بڑا کھلا ہے اللہ دی رحمت دے نال۔ انہوں نے بچیاں نے جس لئے دیکھیا نا، ہے بچے 3-3 4-4 سال دے نے پر سید ہون دا لقب مل گیا تے جنت دے سرداراں دا لقب مل گیا ہے، اور جنت لوگاں نو مل دی ہے ساری عمر ریاض کرن تے، ساری عمر محنت کرن تے۔ اے حالے 3 سال دے نے تے جناب ڈگ دے ٹھیندے مسجد آ رہے نے، خطبہ دے رہے نے، میری سرکار خطبہ ربی پاک ارشاد فرما رہے نے۔ اے بچے جس لئے آئے انہاں لال رنگ دے کرتے پائے ہوئے سن، اماں نے سی کے دیتے نے۔ اے جناب جس لئے کپڑے پائے ہوئے نے، اے جدو ویڑے چاہے آج کل گرمی ہے نا، ریت تپی ہوئی سی، میرے مصطفیٰ دے پتر جڑے نے نا انہوں نے آپ اپنے بیٹے کیا کر دے سن، جس لئے زمین تے گر گئے آپ ممبر تو اترے، ممبر تو اتر کے آپ نے جا کے انہاں دونوں نو زمین تو اٹھایا، ایک نو دائیں ایک نو بائیں، پہلو چلے کے چک کے لیا کے اپنے ممبر دے کول بٹھا دیتا، فرمایا پترو اتھے بہ جاؤ ہن میں لوگاں نو دین سکھا دیواں، دین سمجھا دیواں۔ آپ نے فرمایا اللہ نے سچ کیا ہے، انما الاعمال انما اموالکم و اولادکم فتنہ، اولاد تے مال فتنہ ہے۔ اے میرے پتر زمین تے گر گئے سن، میں خطبہ جاری نہیں رکھ سکیا، انہوں نے لیا کے کول بٹھایا ہے۔ ایسے کرما والے پتر نے آپ نے فرمایا اے میرے پتر سید نے، آپ نے فرمایا اے میرے پتر جنت دے سردار نے، اے جنت دے نوجوانہ دے سردار نے، اور جنت جتے سارے ہونے ہی نوجوان نے۔ پتہ ہے چلیا اے جنت دے سردار نے اے کس طرح دین سکھا رہے نے، اپنے نانے کو سیکھ کے لوگاں نو سکھا رہے نے۔ اے بابا جی دے کول بیٹھ کے کہنے لگے بابا جی اسی دونوں بھرا وضو کرنے ہیں، ذرا دسیا جے ساڈے دوواں چوں وضو کیدا صحیح ہے؟ تسی بزرگ آدمی ہو، وضو کر کے دکھایا۔ جس لئے بابے نے دیکھیا نا انہیں کیا پتر ہے تہاڈا دوواں دا وضو صحیح ہے، میرا ہی نہیں صحیح، میرا ہی نہیں صحیح، میں کو ایسا کراں گا۔ تو میں عرض کر رہے ہیں بات ختم کرنا چاہ رہے ہیں، بات او قبول ہے جڑی سنت مطابق ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھی سویرے ہے قافلہ جائے گا، سویرے قافلہ جائے گا، جمعہ دا دن سی دن سارے چلے گئے، جانا کتنے سی جہاد تے، انشاءاللہ ہون بھی جہاد تے جاواں گے، یہودیاں دا نام و نشان مٹ جائے گا، قبلہ درست ہون دی دیر ہے، صدا کسے بہ نہیں رہنا۔ ایک وقت آئے گا جدو میرے نبی دی امت جڑی ہے جہاد تے کھڑی ہو جائے گی، انشاءاللہ یہودی برباد ہو جان گے،
70,000 बच्चियों ਨੂੰ ਮਾਰਨ वाले मेरे पैगंबर ने एक काफिला भेजा, फरमाया जिहाद ते चले जाओ, फजर दी नमाज पढ़ के निकल जाना। सारे चले गए। एक मेरे पैगंबर दा सहाबी जेड़ा जुमा पढ़ रहा है, उन्हां चों वो जुमा पढ़ रहा है, आपने जुमा खत्म किया। फरमाया अब्दुल्ला, इन्हां दा नाम है अब्दुल्ला बिन रवाहा। अब्दुल्ला इधर आओ। अब्दुल्ला आए, अल्लाह दे हजूर हुक्म। फरमाया तेनू तो मैं क्या सी कि फजर दी नमाज पढ़ के चले जाना, तू जुम्मा पढ़ रहे हैं। आ गल याद रखना। माशाअल्लाह बुजुर्ग आए हो, इल्म वाले आए हो, मुहब्बत वाले आए हो, सुन्नत वाले आए हो, अकीदत वाले आए हो। जरा गल सुन के ये मुताबिक जिंदगी बना लेना, इंशाअल्लाह कामयाब होगे। इस मिस्कीन नू फायदा होएगा। अल्लाह दी रहमत नाल मैं सोच रहा था आज केड़ी गल करनी है जाके। अल्लाह दे महबूब अलैहिस्सलाम ने फरमाया अब्दुल्ला तू जुमा पढ़ रहे हैं, मैं क्या सी फजर दी नमाज पढ़ के चले जाओ। कहने लगे सरकार मेरी सवारी बड़ी तेज है, मेरे को गड्डी बड़ी तगड़ी है, मेरी सवारी बड़ी तेज है, मैं जुमा पढ़ के भी जावांगा ना, मैं उन्होंने मिल जावांगा, मैं उन्होंने मिल जावांगा। मैं इस वास्ते सोचा जिहाद ते जाना है। जे कट गए तो आखिरी जुमा ही नबी पाक पीछे पढ़ ली है। नीयत वेखो कितनी हाल है, अमल कितना हाल है। जुमे का दिन है, जुमा ही तुम्हारे पीछे पढ़ ली है, कितनी शहादत हो जाएगी। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया नीयत भी चंगी है, नीयत भी चंगी है, मस्जिद भी आला है, इमाम भी आला है। आपने फरमाया ए अब्दुल्ला मेरी बात सुन ले, और हदीस की कुतब के अंदर ये बात मरकूम हो चुकी है। अल्लाह ने फरमाया क़यामत तक ये गल सोने दी पड़ी जाएगी, लोग हदायत हासिल करेंगे। फरमाया अब्दुल्ला और जेड़े मेरा हुक्म मन के सुबह चले गए ने, तू सारी जमीन दा मालो ज़र भी अल्लाह दी राह च खर्च कर दे, जुमे पढ़ ले, जो मर्जी कर ले, उन्हां दे मकाम नूं तू पहुंच सकदा। अहले हदीस अहले सुन्नत मेरे भाईओ, जिस फिका नाल भी ताल्लुक रखदे हो, इस गल नूं जरा सोचो कि फरमाया अब्दुल्ला तू कामयाब तद है सहरी दे टाइम मेरा हुक्म मन के चला जाता है। मेरे हुक्म च की फायदा है? अल्लाह फरमांदा तू दुनिया ते मेरे नबी थी मन, मैं अरशां ते बह के तेरे नाल प्यार करांगा, तेरे नाल मुहब्बत करांगा। अबू राफे एक दिन मस्जिद आए, मैं तुहाडी इजाजत नाल, बड़ी राह थोड़ा खराब सी, तुहाडी इजाजत नाल सिर्फ 5 मिनट लेना चाहता, क्योंकि ये ना कि अज मी हो रहा टाइम बदल देता। नहीं नहीं गल नहीं फिर बननी। अबू राफे सहाबी रसूल मस्जिद आए, देखिया मैं पैगंबरे खुदा दे कुछ रंग जड़ा ना थोड़ा जहा बदलिया होया। पूछा हजूर परेशानी है कोई, तकलीफ है कोई? फरमाया कोई परेशानी नहीं, जरा वैसे कई दिन होए ने खाना नहीं खाता, असी खा खा के बीमार हो जाने। असी उम्मती कदी हो तो तुहाडे चो किसी ने तसव्वुर कीता होए कि मैं खाना नहीं खाता, जिंदगी च एक टाइम सी मैं खाना नहीं खाता। आओ जिस पैगंबर दा सी कलमा पढ़ने फरमांदे ने कई दिन होए ने अबू राफे खाना नहीं खाता। ते अबू राफे कहंदे ने मौका बड़ा सोना है। फरमाया सोने आज फिर शामी मेरे घर ही खाना खा लिया जाए, मैं तुहाडी दावत करना वा। एक घर विच लेला सी ना, इनू सिवा करके बना के अरबी तरस दे नाल इनू रोस्ट कर लिया। फरमाया जेड़ा गोश्त मेरा सोना पसंद करेगा अज ओही मैं उन्हां दे सामने पेश करांगा। गोश्त रोस्ट कर देता। हजूर इस्लाम बैठ के घर आए। वो कैसा कर्मा वाला घर होएगा जिथे मेरा नबी घर मेहमान बन के आया होएगा। वो कैसी कर्मा वाली घड़ी होएगी जिसलिए आप तशरीफ ले आए। पूछे अल्लाह दे रसूल केड़ा पीस ले आवा? जिस तरह तुसी पूछदे तुहानू केड़ा पसंद है? टिक्के पसंद ने? तुहानू गोश्त पसंद है? तुहानू कोरमा पसंद है? केड़ा पसंद है? फरमाया केड़ा पीस लेके आवा? मेरे सोने नबी ने फरमाया अबू राफे एक दस्ती लेके आ,
دستی ایک لے کے آؤ. ابو رافع نے پلیٹ وچ بڑے ادباں دے نال دستی رکھی ہے, میرے پیغمبر دے سامنے پیش کر دیتی ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے بسم اللہ پڑھ کے کھانا شروع کر دیتا ہے. ابو رافع دی تمنا ہے پیغمبر کنے دن تو کھانا نہیں کھادا, اج رج کے میرا نبی میرے گھروں کھانا کھائے. اے دنیا تے نبی راضی ہوئے گا, عرش تے اللہ راضی ہوئے گا. اے دنیا تے نبی راضی ہوئے گا, عرشاں تے رب راضی ہوئے گا. جس لئے دستی کھاندیاں کھاندیاں دیکھ رہے نے ابو رافع دستی ختم ہو گئی ہے. پوچھیا سرکار اور لے آواں؟ فرمایا دوسری دستی بھی پھڑ لے آؤ. دوسری دستی بھی پلیٹ چلے آ کے رکھی, میرے پیغمبر نے وہ بھی کھا لئی ہے. جس لئے دوسری کھا دی ہے. فرمایا سرکار سالن اور لے آواں, اور گوشت لے آواں؟ فرمایا ابو رافع ایک دستی ہے بھی گوشت والے کو آئے ہیں, ذرا گل چنگی طرح سمجھ آ جائے گی. فرمایا ایک اور دستی لے آؤ. تے ابو رافع بول کے کہندے نے اللہ دے رسول ایک لیلے وچ دستیاں کنیاں ہوندیاں نے؟ کنیاں ہوندیاں نے؟ عید تے کردے نہیں؟ کنیاں ہوندیاں نے؟ دو ہوندیاں نے. سرکار دستیاں تے دو ہی سن تے میں لے آؤ. ذرا اس فارم تے آ کے جمعہ پڑھن والے آ مسکین کول گل سن. سیڑ صاحب میرے ویر بیٹھے ہوئے نے, اللہ انہاں دے ابا جی نو تے اماں جی نو بہت اجر دے وے, کام اپنا کر دے نے, مسجد بنا دیتی ہے. اور میرے جیسے بندے بھی آ کے گلاں پہ کر دے نے, اللہ تے او دے رسول دیاں گلاں پہ کر دے نے. فرمایا ابو رافع تو دسیا مینوں دستیاں دو ہوندیاں نے, میں دین دسنا پیا واں, میں دین سمجھا رہا واں. اگر تو میرا حکم من کے ہانڈی ول جاندا میں تینوں 10 واری بھی کہندا ہانڈی نو رب دستیاں نال ہی بھر دیندا. ہانڈی نو رب دستیاں نال ہی بھر دیندا. اور میرے دوستا او دی وجہ کی ہے؟ او گل حکم منن دی ہے. اور جیڑا من جاندا ہے او تر جاندا ہے. او اپنی عقل دے گھوڑے نہیں دڑاندا انج کنج ہوئے گا. او عقل دے گھوڑے نہیں دڑاندا, او مدینے وال ویندا اے, مدینے والے وال ویندا اے. جنہیں نبی دے پھڑائی ہاتھ پھڑاندے ہو اپنے سارے دے سارے, اپنی نتھ ساڑے نک وچ ایک نکیل پئی ہوئی ہے جدا ایک سرا اللہ دے ہاتھ وچ, دوجا سرا مصطفیٰ دے ہاتھ. مسلمان آندے ہی انہوں نے جنہیں نبی دے پھڑائی ہاتھ اور ناتھی اپنی چھڑی ساتھی اپنی اور گل کاتھی اپنی ایو دا پیچھے پیچھے چلنا اور وہار ہو گیا. اور جدا پاک نبی دے سنگ اور پیار ہو گیا اور پاویں لکھ گناہگار اور بیڑا پار ہو گیا. جنہیں بات مان لی وہ دی بات بن گئی, جنہیں بات مان لی وہ دی بات بن گئی. یہ ہوئی میرا موضوع ہے. زندگی چ کامیاب ہونا ہے تے کامران ہونا ہے, اللہ دی منو او دے رسول دی منو تے کامیاب ہوو گے. اللہ تہاڈا دنیا تے تو اپنے گھر ہوئے گا, تو اپنے ویڑے چ ہوئے گا, تو اپنی دکان تے ہوئے گا, تو اپنے کھلیان چ ہوئے گا, تو اپنی مکتب چ ہوئے گا, تو جتھے بھی ہوئے گا. اللہ کہندا میری سونے دی منی جا, میں عرشاں تے بیٹھ کے تیرے نال پیار کراں گا, تو میرا پیارا ہو جائے گا. تے دسو آج جدے نال وزیر اعظم پیار کرے, وزیر اعلیٰ پیار کرے, آرمی چیف جدے نال پیار کرے, وہ دی ویلیو ہے نا کچھ. تے جدے نال عرشاں والا رب پیار کرے وہ دی ویلیو کی ہے؟ اللہ کہندا میں انہوں ولی بنا دینا, اپنا دوست بنا دینا. تے ولی دی شان کی ہے؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. انشاءاللہ پھر بات ہوئے گی. اللہ عمل دی توفیق عطا فرمائے, اللہ اطاعت کرن دی توفیق عطا فرمائے.
کامیابی پیغمبر خدا دی اطاعت وچ یہ چیز دنیا دی آخرت دی کامیابی ہے۔ اللہ تعالیٰ سانو اپنی نمازاں سکون اطمینان نال پڑھن دی اور نمازاں وچ ہی اپنی رب دی رضا حاصل کرن دی توفیق عنایت فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔